اک واری نا اک چڑی تے چڑا نا کسے درخت تے بیٹھے سن تے خوشگوار ماحول دے وچ، اچھے ماحول دے وچ گپ شپ لا رہے سن۔ تے چڑی چڑے نوں آہندی بھئی اوہ ویکھ، اک بندہ آؤن ڈیا، اوہنے آپاں نوں مار دینا، آپاں اڈ جائیے۔ چڑا آہندا، تینوں اوہدی شکل توں لگدا کوئی بندہ اس طرح؟ کڈے اچھے اوہنے کپڑے پائے نیں، شکل توں معصوم اے، سر تے اوہنے کپڑا شپڑا بنھیا اے، تے اوہنے آپاں نوں کجھ نہیں کہنا، توں بے فکر ہو جا۔ اوہ اپنیاں گپاں چ لگے رہندے نیں۔ اونے چر نوں اوہ جیہڑا بندہ سی، اوہنے تیر کمان کڈھیا، اوہنے تیر ماریا تے چڑا مر گیا۔ چڑی اڈی تے چڑی جا کے وقت دے بادشاہ کول چلی گئی۔ اوہنے کہیا، بادشاہ سلامت، فلانے بندے نے میرا چڑا مار دتا۔ بادشاہ نے اوہنوں سدیا، شکاری نوں سدیا تے اوہنے اپنا جرم قبول کر لیا۔ اوہنے آکھیا، جی میں ماریا۔ جدوں اوہنے قبول کر لیا تے بادشاہ نے آکھیا، ہن دس چڑی نوں بھئی ایہنوں کی سزا دینی چاہیدی اے، ایہہ تیرا مجرم اے، اوہنے اپنا جرم قبول کر لیا۔ چڑی نے بادشاہ نوں آکھیا بھئی میں کوئی سزا نہیں دینی، لیکن میری اکو ای تہاڈے اگے گزارش اے کہ ایہنوں آکھو اگر ایہنے شکاری بننا اے تے اپنا شکاریاں والا لباس پائے۔ آہ جیہڑا شرافت والا جھولا جیہڑا اتے پا کے تے بعد چ شکاری بن جانا، ایہہ کوئی اچھی چیز نہیں۔ اپنا لباس اوویں دا کرے جیویں دا کم کردا۔ ایہہ ساڈے وچ وی اج اسے طرح دے کجھ حالات نیں۔ ساڈے سیاستدان جدوں الیکشن آؤندے نیں، اودوں اک شرافت دا جھولا پا لیندے نیں تے ہتھ جوڑ جوڑ کے آن کے ووٹ منگدے نیں ساڈے کولوں، تے بعد چ جدوں جت جاندے نیں، اس توں بعد سانوں لٹنا شروع کر دیندے نیں۔ میں ایہناں سیاستداناں دے اگے گزارش کرنی چاہنا کہ اگر تسیں سانوں لٹنا وے نا، تے لیکن لٹن والے جھولے پا کے آیا کرو، شرافت والا لباس پا کے ساڈے سامنے نہ آیا کرو، لٹن والے لباس پایا کرو۔ ایہہ ساڈی اج دی زندہ مثال اے، ساڈے نال لوک اسے طرح کر رہے نیں۔ شرافت دے کپڑے پا لیندے نیں، بعد چ لٹدے نیں سانوں 5 سال۔ تے ایویں دے لٹن والیاں توں بچ کے رہیا کرو، کوشش کریا کرو ایہناں توں دور رہن دی۔ تے باقی میری دعا اے، ایہہ ملک جیہڑا ہمیشہ آباد رہوے تے اللہ پاک اس ملک نوں ترقی دیوے، تسیں وی خوش رہوو تے میرا ملک وی وسدا رہوے۔